وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد يا أيها الناس، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي
أمري وهلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبد الله ولا تشرك به شيئا وبالوالدين إحسانا. عن عبد الله بن مسعود قال سألت النبي صلى الله عليه وسلم أي العمل أحب إلى الله؟ قال الصلاة على وقتها. قال ثم أي؟ قال ثم بر الوالدين. قال ثم أينا؟ قال الجهاد في سبيل الله. جنن ملیا پیار مپیاندا اوتے پھلے نہیں سماندے تے جنہاں دے مر گئے نے او ماں پے او گلیاں وچ رول جاندے لوگ ماپے باغ بہشت دے میوے تے قسمت والے کھاندے خوشی ویلے دھیا پتر روندے تے جدو ماپے نظر نہ آندے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسل انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم بزرگو عزیز ساتھی اور نوجوان بھائیو آج مرحا 6/11/2020 عنوان والدین دا مقام تواڈے اس علاقہ دے اندر اور اس جامع مسجد دے اندر دعا ہے کہ اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور سب تو پہلے دلی دعا ہے کہ اللہ اس مرکز کو آباد رکھے اور جو دو
نوجوان بزرگ مسلمان پاک نبی دے غلام اس مرکز دے نال وابستہ نے دین دا کم کر رہے نے خلوص نیت دے نال اللہ دے گھر نو آباد کر رہے نے اللہ پاک انہاں دے گھراں نو بھی آباد فرمائے اور اللہ انہاں دے مال و جان دے اندر کاروبار دے اندر اللہ مزید برکتاں عطا فرمائے اور اللہ رزق حلال عطا فرمائے اور اگے انہاں دیاں اولاداں نو بھی اللہ پاک اے ہو جا نیکی دے کم کرن دی توفیق عطا فرمائے غور فرماؤ کائنات دے اندر سب تو عظیم اور بہترین رشتہ والدین دا ہے اور دنیا دے اتے عظیم اور بہترین نعمت اے والدین نے اللہ نے احسانات بڑے فرمائے انعامات بڑے فرمائے رب تعالیٰ نے بے شمار نعمتاں نال نوازیا ہے لیکن یاد رکھنا جو اے نعمت ہے نا والدین والی اے ایکو بار مل دی ہے بار بار نصیب نہیں ہوں دی آو ذرا قرآن تو پوچھئے رب تعالیٰ دیا نعمتاں جو بندہ گرنا چاہے گر سکدا میرے رب اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے اللہ فرما رہے نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَّحِيمٌ نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں اللہ نے بڑیاں نعمتاں نال نوازیا میرے رب نے بڑے بڑے احسانات فرمائے اپنے آپ تے ذرا غور کر لینا اللہ پاک نے کڈا وڈا احسان فرمایا تینوں ماں دے شکم دے اندر نو ماں رکھیا اور ماں دے شکم دے اندر بھی اللہ پاک نے اللہ اللہ تیری حفاظتاں فرمائیا ماں دے شکم دے اندر میرے رب نے تیری حفاظت فرمائی اللہ پاک نے اوتے ہوا نو بھی نہیں جان دیتا میرے رب نے اوتے روشنی نو بھی نہیں جان دیتا اے رب دے تیرے دے سانت نے پھر اللہ پاک نے تینوں ماں دے شکم دے اندر میرے رب نے تینوں خوراک دا بھی انتظام کیتا تینوں خوراک بھی مہیا کردا رہیا پھر اللہ پاک نے ماں دے شکموں باہر نکالیا تینوں خوب خوبصورت بچہ بنا کے انسان بنا کے باہر بھیجیا اللہ پاک فرماندے نو انسان تو کدی اپنی تخلیق دے غور کر اج کی بن گیا پہلے کی سے اج کی بن گیا ہے قرآن دا والا قد خلقنا الانسان من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فقصونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين کہہ دو سبحان اللہ
محبت نہ قرآن سن کے اج پہلی دفعہ میرے کولو رب دا قرآن سن رہے ہو کتوں خوش آمد سور کر کے تواڈے سے غبرا دے علاقے وچ اے اگنا جیا طالب علم حاضر ہویا میرا جی کردا ہے میں رب دا قرآن کثرت نال پڑھ جاواں اللہ فرماندے لو انسان پہلے کی سے ایک جناب پانی دی بوند سے پھر جناب نطفہ بن گیا لطفے تو لوتھڑا بنایا لوتھڑے تو بوٹی بنائی بوٹی تو گوشت بنایا گوشت دے وچ ہڈیاں بنایا ہڈیاں تے گوشت چڑھایا اے گوشت تے پھر جناب چمڑا بنایا چمڑا بنا کے 6-4 مہینے بعد تیرے اندر روح پھونک دتے او تینوں پورا انسان بنا کے 9 مہینے بعد ماں دے سکموں باہر کڈیا اے بنان والا کون ہے ذرا اونوں وی یاد رکھیا کر او جن تیرے سونے دا وجود نو بنایا تیری سونی جے چہرے نو بنایا سونی صورت نو بنایا اس سونے مکھڑے نو بنایا او الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم ماں نے سکم دے اندر جس طرح جاندا ہے سونیا سونیا صورتاں بنا دین لائے ہن انسان دنیا تے آیا ہے اللہ فرماندے نے میں بہترین تنو بنایا اپنے وجود تے غور و فکر کر میرے رب نے تینو کیسا پیارا وجود عطا فرمایا اللہ پاک نے تینو سونیا سونیا پن انگلاں عطا فرمایا اے وی رب دے احسان اللہ نے تیری انگلیاں دے کورے بنائے اے وی میرے رب دا احسان اللہ پاک نے تینو دو ہاتھ عطا فرمائے اے وی میرے رب دا احسان اللہ پاک نے دو اکھاں عطا فرمائیاں اتنا اچھائی برائی نو تو پہچان کر سکے چنگے تے برے دی پہچان کر سکے اللہ پاک نے تینو اکھاں دا نور عطا فرمایا اے وی میرے رب دا تیرے تے احسان اللہ پاک نے تینو دو کان عطا فرمائے چنگا تے برا سن سکے اللہ پاک نے تیرے تے وی احسان فرمایا اللہ پاک نے تینو سونی زبان عطا فرمائی اس زبان دے نال تو رب دا شکریہ ادا کر سکے اللہ پاک نے تینو زبان عطا فرمائی جتنا رب دی پاک قرآن پاک کتاب نو پڑھ سکے اس زبان نال تو سچ بول سکے رب تعالی نے تینو سونی زبان عطا فرمائی اللہ پاک نے نعمتاں تینو عطا کیتیاں پھر رب تعالی نے تینو پورا جناب تیرا جسم بنا کے تینو لتاں پیر بھی دو عطا فرمائے اے وی میرے رب دا احسان ہے اللہ پاک نے تیرا دل بھی تندرست بنایا اے وی میرے رب دا احسان ہے اللہ پاک نے تینو عقل و شعور عطا فرمایا اے وی میرے رب دا احسان ہے اللہ پاک نے تینو صحت والی زندگی عطا فرمائی اے وی میرے رب دا احسان ہے اللہ پاک نے او تینو جناب انسان بنایا اے وی میرے رب دا احسان ہے اللہ پاک نے تینو پھر مسلمان بنایا اے وی میرے رب دا احسان ہے او سجنا پیاریا تینو مینو اللہ پاک نے سونے محمد دا غلام بنایا اے وی رب دا احسان ہے کنے احسان نے کنیاں نعمتاں رب دیاں اللہ اللہ پھر اللہ پاک نے او تینو مینو ماں باپ والی بہترین نعمت عطا فرمائی اے وی رب دا احسان ہے جانا سجنا پیاریا انہاں نو پوچھ کے دیکھ او جنہاں کول اج ماپیاں والی نعمت کوئی نہیں نا او جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے نے اج انہاں نو پوچھ کے دیکھ کہ ماپیاں نال کنیاں بہاراں ہوندیاں نے ماپیاں نال گھراں وچ کنیاں رونقاں ہوندیاں نے انہاں ماپیاں دے نال گھراں دے اندر کنیاں زینتاں ہوندیاں نے اج ویکھ لینا کئی ਦੇ ਮਾਪੇ ਟੁਰ ਗਏ ਨੇ ਕਈਆਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਫੌਤ ਹੋ ਗਈਆਂ ਕਈਆਂ ਦੇ ਅੱਬੂ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਉਹ ਕਈਆਂ ਦੇ ਅੱਬੂ ਫੌਤ ਹੋ ਗਏ ਤੇ ਮਾਵਾਂ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੇ ਕਈਆਂ ਦੇ ਦੋਵੇਂ ਹੀ ਫੌਤ ਹੋ ਗਏ ਆ ਨਜ਼ਰ
تنو میں دسنا چاہنا وا اگر تیرے ماں پہ جیوں دے نے اس وقت ماں زندہ ہے یا ابو جان زندہ نے اللہ دی قسم اے نا ماں پیاں دی قدر کر لے انہاں دے نال نے سلوک کر لے انہاں ماں پیاں دے ادب و احترام کر لے انہاں ماں پیاں دا پیار محبت کر لے انہاں ماں پیاں دا الفت تے تحد کر لے الفت تے تحد زبانی کلامی نہیں ماں پیاں دی فرما برداریاں کر لے اج تو ماں پیاں دی زمین تے اللہ دی قسم اٹھا گیا نا ماں پیاں دی تابعداریاں کرے گا تو زمین تے ماں باپ نو راضی کرے گا عرش برین تے رب رحمان تیرے تے راضی ہو جائے گا والدین کوئی ایویں کیویں نعمت نہیں ہے بہت بڑی نعمت ہے میں دعا کرنا اللہ جنہ دے ماپے زندہ نے انہاں نوجواناں والدین دی قدر کرن دی توفیق عطا فرما والدین دی خدمت کرن دی توفیق عطا فرما ماں باپ دی عزت ادب و احترام اور انہاں دے نال نیک سلوک کرن دی توفیق عطا فرما تے جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے نے دعا کر دینا وا رب رحمہما کما ربیانی صغیرا اب ویکھ لے ایسا گلشن ماپیاں والا اس گلشن والدین دے اندر اللہ اللہ پھول اور تے کلیاں نے پھول بیٹے نے کلیاں بیٹیاں نے اللہ دی قسم ہے جدو اس گلشن تے خزاں آ جاوے گی خزاں آ جائے گی اے گلشن اجڑ جائے گا ویران ہو جائے گا جے اگر حال بہار ہے نا اس گلشن نو آباد ویکھنا ہے تے پھر سن لے اج ماپیاں دی قدر کر لے ماپیاں دا ادب و احترام کر لے ماپیاں دی فرما برداری کر لے رب دا قرآن کتنی عظمت والا رب دا قرآن کتنی شان والا رب دا قرآن کتنا سچا ہے اور کتنا سچا ہے اللہ اپنے قرآن دے اندر اپنی عبادت دا حکم دے رہے نے اللہ فرماندے نے وعبد اللہ او اللہ دی عبادت کرو اللہ دی عبادت دے اندر کسی نو شریک نہیں کرنا کیوں اللہ دی عبادت کرنی ہے اس اللہ نے پیدا فرمایا کلیا توانو بھی پیدا نہیں کیتا والذین من قبلکم لعلکم تتقون اس اللہ نے کلیا توانو ہی نہیں پیدا کیتا بلکہ تواڈے تو پہلے جڑے نا انہاں نو بھی اسی اللہ نے پیدا کیتا ہے تے پیدا کر کے رب نے چھڑ دیتا بولو اللہ فرمانے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين اللہ فرمان رہے میں تواڈا او رب جن زمین نو رہن دی جگہ بنایا آسماناں دی چھتاں بنایا پھر وسوارکم اپنی صورتاں وی ویکھ لو او شیشے دے اندر آئینے دے اندر اپنے چہرے ویکھ لو وہ جدوں نوجوان شیشے دے سامنے کھڑا ہوندا ہے اپنے آپ نو ویندا ہے نہا دھو کے اپنے چہرے نو ویندا ہے اپنے والاں دے سٹائل بناندا
ਆਂਦਾ ਏ ਬੜੇ ਬੜੇ ਉਮਦਾ ਪਹ ਬਣਾਉਂਦਾ ਏ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਂਦਾ ਮੈਂ ਬੜਾ ਸੋਹਣਾ ਏ ਰੱਬ ਮੰਨਦੇ ਨੇ ਵਸਵਾਰਾ ਗੁਮਾ ਫਾਹਸਨ ਸਵਾਰਾ ਗੁਮਾ ਉਹ ਤੈਨੂੰ ਸੋਹਣੀਆਂ ਸੂਰਤਾਂ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਏ ਉਹ ਕੱਲਾ ਹੀ ਅੱਲਾ ਏ ਜੇ ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਤੁਹਾਨੂੰ ਸੂਰਤਾਂ ਦੇ ਗਏ ਤੁਹਾਨੂੰ ਪੈਦਾ ਕਰਕੇ ਤੁਹਾਨੂੰ ਬਣਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਦੁਨੀਆ ਤੇ ਭੇਜ ਕੇ ਮੈਂ ਛੱਡ ਨਹੀਂ ਦਿੱਤਾ وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ پاکیزہ رزق بھی عطا کیتا پاکیزہ دیکھو نا پاکیزہ رزق او دورو نظر آندا ہے اچھائی دے کماں وچ جو روزی خرچ ہوندی ہے نا جو پیسہ نیکی دے کم دے اندر لگدا ہے یقین جانو او دے وچ رب برکتاں پائی جاندا ہے اور حلال دا پیسہ کدی غلط کم تے لگیا رب لگن دیندا اس پاسے اللہ جان دیندا ہی نہیں جان دیندا حلال دا پیسہ اللہ باپ فرمانے ورزقکم من الطیبات پاکیزہ روزیاں دا فرمایا اے کون دین والا فتح بارک اللہ رب العالمین اے جے تواڈا رب پیدا کرن والا پالن ہار تواڈا پروردگار عرش والا رب العالمین ہے اللہ سونے اے فیکٹری دے اندر آن والے اس مسجد دی فیکٹری دی مسجد دے اندر آن والے نوجوان مسلمان تیرے نبی دے غلام اے پوچھنا چاہندے نے مالکا تو کدو کر کے اللہ فرمانے ہو وال حیو لا الہ الا ہو فدوہ مخلصینا لہو دین الحمدللہ رب العالمین میں زندہ ہوں تے ہمیشہ ہی زندہ رہنا ہے میں نو موت آنی اللہ نے اپنی عبادت دا حکم دے دیتا فدوہ مخلصین لہ الدین خالص میری عبادت کرو اللہ پاک نے اپنی عبادت دا حکم دے کے میرے رب نے نال ہی کی فرمایا وبالوالدین احسانا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں محبوب نبی کول ایک بندہ آیا آنکھ عرض کردا سونیا سال تو نبی صلی اللہ علیہ وسلم محبوب ایک سوال ہے مینوں دسو دزئی آقا فرماتے ہیں پوچھ کی پوچھنا چاہنا ہے آندا احب اللہ محبوب دے دسو اللہ نو کیڑا عمل ہے جڑا بہت ہی زیادہ پسند ہے اللہ نو کیڑا عمل ہے جڑا بڑا ہی پیارا لگدا ہے رب نو بڑا ہی محبوب عمل لگدا ہے آقا فرمانے قال الصلاۃ علی وقتہا وقت نماز نو پڑھنا وقت نماز دی تاخیر نہیں کرنی کہ لو جی ہن اذان ہوئی ہے تے ہن ٹھہر کے جا ہی لینا وا بلکہ نماز واسطے انتظار وچ رہا کرو کدو اذان ہوندی کنے منٹ رہ گئے نے میں جلدی جاواں مسجد وچ وضو کراں جا کے نماز پڑھاں پہلے دس منٹ آ کے بہ جایا کرو رب دی قسم اے مسجداں وی تواڈیاں گواہیاں دین گیاں اج نہ صفا تے بہو گیا کالینا نوتے اے سبا وی تواڈیاں گواہیاں دین گیاں اس واسطے وقت نہ نماز تے آونا نبی فرماندے نے اللہ نو بڑا پیارا لگدا اے او سجنا پیارا نماز دی تاخیر نہ کیتی کر میرے نبی دنیا تے آئے اے ہوئی مقصد لے کے آقا دنیا تو جا رہے نے تے او ہوئی مقصد دستی جا رہے نے آقا فرمایا الصلاۃ الصلاۃ او
میرے صحابیوں نماز نہ چھڑے آجے اور نماز رو نہ پولے آجے نماز تاخیر نہ کرے آجے نماز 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 میرے نبی نماز بارے دستے گئے نے اور لوگوں توجہ فرما لینا میرے آقا بیماری دی حالت حضرت عباس دے کندے دے حد رکھیا حضرت علی دے کندے دے حد رکھیا امی ایسا فرما دیا نے میں کھانال پائی بینی آن میرے محبوب مسجد وال جا رہے نے نماز واسطے جا رہے نے آقا دے پیران دے دو میں انگوٹھے زمین تے گھسیٹ دے ہویا لکیرہ بنا دے ہویا جا رہے نے میرے محبوب مسجد وے جا رہے نے اوہ امتیو تو اڈے محبوب نبی نے نماز ایسی حالت جنی نہ چھڑیا آقا فرما دنے اللہ نو سب تو پیارا محبوب عمل ہوئیے قال الصلاة على وقتها وقت نماز نو ادا کرنا پھر پوچھے گیا سمع ایون سونے اس تو بعد کیڑا عمل ہے جڑا اللہ نو بڑا پیارا لگدا ہے آقا فرما دنے قال بر الوالدین کتنی پیاری بات ہے نماز تو نالی اللہ نے اللہ دے نبی نے دس دیتا کہ رب نال رب دی عبادت تو بعد نماز رب دی عبادت ہے اس تو بعد اللہ نو پیارا عمل پتا کیڑا لگدا ہے اینا ماپیا نال نیک سلوک کر اینا ماپیا نال محبت بھریاں نظرانا ویکھیا کر اینا ماپیا نو غصے نال نہ ویکھیا کر اینا ماپیا نو نظراں پیار محبت نال ویکھیا کر اینا ماپیا نال نیکیاں کیتیاں کر اینا ماپیا نال ادب و احترام کیتا کر اینا ماپیا نال نیک سلوک کیتا کر ماپیا دا خدمت گزار بن کے رہ ماپیا دا فرما بردار بن کے رہ اللہ دی قسم اٹھا گیا نوا اور نوجوانو جنا ماپیا دی خدمت کر لیا دعا کر اللہ مال دین دا فرما بردار بنا دے وے او دنیا دے بھی تر گیا آخرت دے اندر بھی تر گیا لیکن جن ماں پیانو ستایا بڑھے ماں باپ نو رولایا بڑھا پیج ماں باپ نو تڑپایا ماں باپ دیا نا فرمانیاں کردہ رہیا ماں پیان دا دل ساردہ رہیا ماں پیان دا دل دکھاندہ رہیا دکھی ماں پیانو رولاندہ رہیا او بندہ دنیا دے بھی ذلیل ہوئے گا آخرت اندر بھی ذلیل ہوئے گا آقا فرماتے ہیں کالا بر الوالدین فرمایا ماں باپ نال نیکی کرنا اللہ نو بڑا پیارا لگدا ہے کالا سما ایونا پھر سونے اس تو بعد کیڑا عمل ہے جڑا اللہ نو چنگا لگدا ہے آقا فرماتے ہیں کالا الجہاد فی سبیل اللہ دی راہ دے جہاد کرنا اور میں تانوں پوچھنا چاہنا نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں ایک بندہ نماز پڑھدا ہے پانچ ٹائم اور نماز بھی وقت تے ادا کردا ہے نماز بھی با جماعت ادا کردا ہے لیکن ماں باپ دا نافرمان ہے ماپیاں نوں رلاندا ہے ماپیاں نوں ستاندا ہے اس نمازی دی نماز دا اونوں کی فائدہ ہوئے گا ایک بندہ مجاہد ہے او جہاد کردا ہے جہاد واسطے جاندا ہے لیکن ماپیاں نوں ستا کے جاندا ہے ماپیاں نوں رلا کے جاندا ہے ماپیاں دی بغیر اجازت تو جاندا ہے اس مجاہد دے جہاد دا کی فائدہ جب تک والدین دی فرما برداری نہیں کرے گا اللہ نے محبوب نبی نے درمیان وچ والدین دا تذکرہ فرمایا پہلے نماز دا تذکرہ پھر ماں باپ دا تذکرہ پھر جہاد دا تذکرہ آ سننا سننا نسائی شریف دی روایت ہے اور بخاری دے اندر بھی موجود ہے نبی پاک کول ایک بندہ آیا عرض کردا سونے محبوب میں جہاد واسطے جانا چاہنا وا میں جہاد واسطے نام لکھانا چاہنا وا میرے آقا فرماندے نے او کہ تیرے ماں باپ ہے گے نے عرض کردا سونے محبوب میرے ماں باپ زندہ نے آقا فرماندے نے جا قال
ففيهما فجاهدوا فرما جا اپنے ماپیاں دی خدمت کر تیرا اے ہوئی جہاد ہے کتنی پیاری بات سمجھائی مالدین دی خدمت اگر مجاہد ہے نا مجاہد حالانکہ مجاہد دا مقام بڑا ہے مجاہد دا شان بڑا ہے لیکن ہوئے مجاہد تے ہوئے والدین دا نافرمان کوئی مقام نہیں ہوتا کوئی عزت کوئی ویلیو نہیں اللہ آپ دیکھ لے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا دورے ایک نوجوان جدنا قلاب بن امیہ ہے انہیں جہاد وچ نام لکھا چھڑیا ادا باپ اکھا دو نبینا ہے بوڑا باپ ہے لکڑی دے سہارے نال چلدا ہے نظر کچھ نہیں آندا ادا بیٹا جہاد واسطے نام لکھا کے ٹر گیا سیدنا عمر دے کول اے بوڑا باپ آ کے ہوندا یا امیر المومنین اے عمر جی میری ایک ریکویسٹ سن لو حضرت عمر نے کی کہنا چاہنا ہے اے اللہ میں بڑھنا وا میں خادو نبی نا وا میں لاغر تے کمزور میرے کول تے چلیا ہی نہیں نہ جاندا مینوں تے نظر بھی کچھ نہیں آندا اکو اکو میرا بیٹا سی اے کلاب او وی جہاد واسطے نام لکھا کے چلا گیا حضرت جی میں بڑا پریشان ہاں میں کی کراں سیدنا عمر نے دے بیٹے کلاب نو واپس بلایا حضرت عمر نے واپس بلوایا بیٹا واپس آیا حضرت عمر کول بٹھا گیا انو پچھن لگ بے آنے او کلاب بنو میا منو کول بے کے دس کے سئی تو اپنے باب دیا خدمتاں کے میں کرنا ہے نوجوانو اللہ توانو میں توفیق دے وے ماں پیم یا خدمتاں کرن دی اللہ دی قسمیں نہ بڑھے ماں پیم کول دعاواں لے لو اگر ماپیاں دے دل وچوں دعا نکل جاوے بندہ دنیا تے وی تر جاندا ہے آخرت دے اندر وی آباد ہو جائے گا غور کرنا حضرت عمر کول بہ گئے اے نوجوان پتہ کی آندا ہے آندا یا امیر المومنین میرے ابو بڈھے نے اکھاں تو نبی نے ضعیف العمر نے میں جناب پانی بھر کے لوٹے دے اندر اپنے باپ دے ہاتھ دھوانا وا پھر اپنے باپ دے پیر بھی دھونا وا میں اپنے باپ دا سر بھی صابن لگا کے دھونا وا میں اپنے باپ دے سر تے تیل بھی لگانا وا حتیٰ کہ میں اپنے باپ دیا جوائیں ہی کڈ لینا وا حتیٰ کہ میں اپنے باپ نو رات نو قضائے حاجت واسطے بھی میں نال لے کے جانا وا انگلی پکڑ کے میں باہر نال لے جانا وا لوٹا پانی دا بھر کے میں نال لے جانا وضو دا وقت آوے نماز دا میں وضو کرنا پلوٹا پانی دا بھر کے اپنے ابو جی نو وضو بھی کرانا وا یا امیر المومنین رات نو میرے ابو آرام کر رہے ہو من میں انہاں دی لتاں وی گھٹنا ہوا میں انہاں دی مٹھی ٹاپی وی کرنا وا یا امیر المومنین میں اپنے جانوراں دا اونٹنیاں دا دودھ چو چو کے میں اپنے ابو نو پلاندا رہنا وا آپس میں ماپیاں دی اپنے ابو دی خدمت کرنا وا حضرت عمر سنی جا رہے نے نالے خوش ہوئی جا رہے نے فرمان لگے او نوجوان او کلاب بن امیہ جا میں تیرے ابو نو ایتھے بلانا وا تو اپنے گھر جا کے تے دودھ چو کے لے کے آ حضرت عمر نے اودے بیٹے نو گھر بے چھڈیا ਉਹਦੇ ਬਾਪ ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲਿਆ ਥੋੜੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰੀ ਉਹ ਪੁੱਤਰ ਦੁੱਧ ਦਾ ਪਿਆਲਾ ਲੱਕੜ ਦਾ ਪਿਆਲਾ ਵਿੱਚ ਦੁੱਧ ਚੋਇਆ ਹੋਇਆ ਤੇ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ سیدنا عمر نو لیا کے دودھ دا پیالہ پکڑا ہوندا ہے حضرت عمر دودھ دا پیالہ لے کے اس بزرگ بابے امیہ حضرت امیہ نبی نا سیابی اودے ہاتھ وچ دے کے فرمان لگے اے بابا جی آ دودھ دا پیالہ پکڑ لو حضرت امیہ نے دودھ دا پیالہ پکڑیا حضرت عمر فرماوے او بابا جی مینوں ایک گل تے دسو اے دودھ دا پیالہ توانوں کنے پکڑایا ہے دودھ دا پیالہ توانوں
کوئی گل دی سمجھ آ بھی رہی ہے کہ جا رہی ہے بولو نا ماشاءاللہ اے دودھ دا پیالہ دا نہیں کہ دودھ دا پیالہ میں نو کنے بگڑایا ہے پر میں اے دس دینا ضروری سمجھنا وہاں کہ دودھ چون والا میرا ہی بیٹا کلا بھی ہے دودھ چون والا میرا بیٹا ہی کلاب ہے پکڑان دا میں نو پتہ نہیں کنے پکڑایا ہے لیکن چون والا میرا بیٹا کلابی ہے اور لوگوں ماں پیان خوشبوں آ جان دیا نے جڑے پتر ماں پیان دیا خدمت کر دینے نا انہ دے حتہ دی خوشبو بھی اللہ انہ نو عطا کر دیندہ ہے اس واتے آونا انہ ماں پیانا نیک سلو کرو میں قرآن کتھو پڑا آونا غور فرما لینا میرے محبوب نبی جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب نبی علیہ السلام این کر کے بیٹھے ہوئے نے میرے آقا دے اللہ دا قرآن آ گیا اللہ پاک نے فرمایا قل تعالو اظلما حرم علیکم ربکم قل تعالو اطل ما حرم ربکم علیکم اللہ تشرکو بھی شیئا وبالوالدین احسانا فرما محبوب انہوں بلا کے کہہ دو امت دے نوجواناں امت دے مسلماناں کہہ دو آؤ توانوں میں دساں اللہ نے تواڈے تے کی حرام کیتا ہے فرما سن لو ماں باپ دی نا فرمانی تے گستاخی اللہ نے تواڈے تے حرام کر چھڈی ہے اور فرمایا شرک بھی اللہ نے تواڈے تے حرام کر چھڈیا اللہ فرمایا الاشراق باللہ شرک بھی نہیں کرنا اللہ دے نال واقوق الوالدین دے نال فرمایا والدین دے نال نافرمانی بھی نہیں کرنی والدین دے نال احسان کرنا اللہ ماپیاں دے نال نیکی کر دے رہنا ماپیاں دا ادب و احترام کر دے رہنا لوگوں توجہ فرما لینا میرے محبوب نبی علیہ الصلوۃ والسلام اس طرح جناب تشریف فرمانے ایک نو جوان آیا او دے نال ایک بوڑھا آدمی ہے اللہ اے جا رہی ہے چلدا جا رہا میرے محبوب نے بلایا اے قریب آ گیا محبوب فرمانے نے تیرے نال کونے اے آندا سنیا میرے ابو جی نے کون نے میرے ابو جی نے کیسا پیارا الفاظ ابو جی اور جاؤ پورے قرآن دے اندر جتھو تذکرہ والدین دا ہوئے گا نا یا نبیاں دا ہوئے گا اتے لفظ آئے گا یا آبا دے اے میرے ابا جی نبی ابراہیم دا تذکرہ پڑھ کے دیکھو ابو جی نو بلا حالانکہ باپ مشرک ہے غیر مسلم ہے لیکن نبی ابراہیم ادب و احترام دا تقاضا او باوے باپ بڈھا بھی ہووے مشرک بھی ہووے باپ باوے غیر مسلم بھی ہووے او دے نال بے ادبی نال نہیں نہ بولنا ادب و احترام نال بولنا ہے ابو جی ابا جی کتنا پیارا لفظ ہے اج میں دیکھیا کئیاں نو کئی میں پینڈو ویکھے جڑے جناب اپنے ابو جی نو ابا ابا کہہ کے بلاندے نے بوڑا کہہ کے بلاندے نے تے کئی پڑھے لکھے ویکھے نے او ڈیڈ کہہ کے بلاندے نے لوگوں قرآن آندا ہے ابا جی کہہ کے بلاؤ لفظ ابا جی اتنا پیارا ہے بندہ جدو ابا جی نو ابا جی کہہ کے بلاندا ہے یقین جانو دل سکون بھی پیدا ہو جاندا ہے اللہ عرش برین دے رب رحمان خوش ہو جاندا ہے زمین دے ابو جان خوش ہو جاندے نے لیکن ایتھے نام ہی بگاڑ دتے گئے ایتھے نام بھی ہن نام ہوندا ہے عبداللہ کتنا پیارا نام ہے نبی پاک نے فرمایا اللہ دے ناماں وچوں نام رکھے کرو عبداللہ کدا بندہ
بولو تے بندہ کہے او دلیا کیوں اے چنگی گل ہے بولو ہن نام ہوے محمد حسین کتنا پیارا نام ہے او سہمیا نام بگاڑنا نہیں یاد رکھنا صحیح صحیح نام بلاؤ صحیح صحیح محبوب فرماتے ہیں عبد الرحمن اللہ نو بڑا ہی پسند ہے اللہ عبداللہ بھی اللہ نو بڑا پسند ہے عبد الرحیم بھی اللہ نو بڑا پسند ہے ان بندے ایک بندے دا نام عبد الرحمن ہے تے بندہ انہوں کہے او رحمان اریا کیوں بھئی رحمان کون ہے اس صفاتی اللہ دا نام ہے کیدا نام ہے تے بندہ آکھے او بندے نو کہے او رحمان بندے دا نام ہوے عبد القادر تے آکھے او قادرا ادھر آ قادر کون ہے قرآن پڑھیا کرو اللہ دا واسطہ دے کے قاری رضا کہندا دے قرآن جتھو جتھو پڑھو گے کتے قرآن آندا ان اللہ علی کل شیء قدیر کتے قرآن آندا واللہ علی کل شیء قدیر اللہ ہر شے تے قادر ہے قادر اللہ ہے بندہ عبد القادر ہے قادر نہیں بندہ کی ہے اے بھی نام بگاڑیا جاندا ہے قادرا ہے جی اس طرح نہیں اس واسطے آنا والدین نو ادب و احترام نہ بلانا ہے آقا فرمایا تیرے نال کون عرض کردا میرے ابو جی نے فرمایا اپنے ابو جی نو نام لے کے نہیں او بلانا اللہ اپنے ابو دا نام لے کے نہ بلایا کر اپنے ابو جی نو عزت نال ابا جی کہہ کے بلایا کر اپنے ابو جی دے اگے نہ ٹریا کر ابو جی ٹردے ہون دے پیچھے پیچھے ٹریا کر اپنے ابو جی تو پہلے نہ بیٹھا کر ابو جی بہ جاون تے پھر بیٹھا کر اپنے ابو جی تو پہلے نہ بولیا کر ابو جی بولن واسطے کہن تے پھر بولیا کر اپنے ابو جی دا ادب احترام کر دنیا تے تیری عزت ہوئے گی دنیا تے تیرا وقار ہوئے گا اللہ اکبر اللہ اکبر آو ذرا غور فرما لو کسی اہل دل نبی کا نقشہ بنیا اور ذرا سن لو نبی دی حدیث ان ابی امامت رضی اللہ تعالی عنہ ان رجلا قال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابی امامہ فرماؤں دے رہے نبی پاک کو ایک بندہ آیا عرض کردہ ما احب الوالدین علی والدہ ما محبوب میرے ماں باپ تو کیڑے زیادہ حق دار نے یا ماں باپ دا حق کی اولاد ہوتے میرے آقا کی فرماؤں دے رہے کالا ہمان جنتوں کا وناروں کا تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تیرے ماں باپ تیرے واسطے دوزخ بھی نے ہن اسانو حق حاصل ہے سانو حق حاصل ہے چاہے اپنی جنت بنا لئیے چاہے اپنی جہنم بنا لئیے کیوں میں اسی سمجھدار ہاں پڑھے لکھے ہاں دانے ہاں باشعور ہاں عقل مند ہاں کیوں میں سانو حق بنتا ہے نا ہن جے دا دل کردا اے ماپیاں دی خدمت کر کے جنت دا حقدار بن جاوے تے جے دا دل کردا اے بڈھے ماپیاں نوں را کے بڈھے ماپیاں نوں ستا کے اللہ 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 جہنم والا بن جاوے آؤ ویرو نوجوانو مسلمانو پاک نبی دے غلامو اللہ اللہ تے میں کیوں میں کہہ جاواں اگے کہہ دو ماشاءاللہ کیونکہ ساتھی باہر بہت زیادہ نے ماشاءاللہ اگے آؤ جڑے ساتھی باہر آ رہے نے ٹائم بھی بالکل قریب ہو گیا بس غالباً میرے خیال ہے 20 منٹ تے ختم کرنا پنیاں تے بات ٹائم ہی قریب ہے جلدی اگے اگے جا دو ماشاءاللہ میں عرض کرا لوگوں غور کرنا والدین دا ادب و احترام میں نہ اصل اے شیر پنابی دے مینوں زبان یاد نہیں ہوندے تو میں ذرا لکھ کے پیش کر دینا وا لوڑ تے نو بندے اج سکھ چین دی کرے کر خدمت والدین دی
لوڑ دنو بندیا دے سکھ جان دی کرے گھر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال او کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال او دتا اے پیار تیری کیتی اے سنبھال دتا اے پیار تیری کیتی اے سنبھال جاد جنہ تینو دسی رہن بہن دی کریا گھر خدمت والدین دی سوچ جدو ہاتھ نہ ہلان جوگا سے سوچ جدو ہاتھ نہ ہلان جوگا سے منہ وچ کچھ وی نہ پاون جوگا سے او منگن دا نہ ول تے نہ کھان جوگا سے لوڑ تینو ماں دا سہارا لین دی کریا گھر خدمت والدین دی او لوڑ تینو بندیا دے سکھ چین دی کریا گھر خدمت والدین دی اللہ اکبر اغور کرنا پہلو کد ہور اج ہور ہو گیوں او پہلو کد ہور اج ہور ہو گیوں پہلا اتے جدو اٹھ کے کھلو گئوں او پجی نسی کھیڑا کھیڑی وڈا ہو گئوں لوڑ تینو مک گئی سہارا لین دی کریا گھر خدمت والدین دی او لوڑ تینو بند آج سکھ چین دی کریا گھر خدمت والدین دی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نو دی روایت نسائی شریف دے اندر فرماندے نے محبوب نبی نے کی فرماندے فرمایا آقا فرمانے لا یاد خلو لجنا منان ولا آکن ولا مطمئن خرن آقا فرمانے تین بندے جڑے جنت کدی بھی داخل نہیں ہو سکن گے اے تین بندے تے اللہ نے جنت رو حرام کر چھڈیا اے نوجوانو مسلمانو پاک نبی دے غلامو اے تین بندے کیڑے نے او جڑے جنت دے داخل نہیں ہو سکن گے فرمایا پہلا بندہ احسان کر کے جتلان والا احسان کر کے کسی نہ نیکی کیتی احسان کیتا کسی غریب دے کم آیا کسی نو کپڑے لے کے پہنائے کسی نو راشن لے کے دے چھڑیا کسی غریب نال نیکی کر کے بعد بھی تو نو جتلاؤں دا پھر دائے اللہ دے نبی فرمانے نے احسان کر کے جتلان والا جنتی داخل نہیں نہ ہوئے گا تے فرمایا ماں باپ دا نا فرمان ماں باپ نو ستان والا ماں باپ نو رولان والا اور ماں باپ نو تڑپان والا فرمایا ماں باپ دا نا فرمان تے استاد اے بھی جنت کدی داخل نہیں ہوئے گا تیسرا بندہ شراب پین والا اے بھی جنت داخل نہیں ہو سکے گا او ویرو آؤ اج ویلا اللہ دی قسم اٹھا گیا نواں اج ویلا دے اللہ اکبر اللہ اکبر اے ماں باپ دا مقام سمجھ جاؤ والدین دا ادب و احترام کر لو اللہ دے نبی نے فرمایا اگر ماں پہ مشرک بھی ہوں اللہ اکبر ماں ہوئے یا باب ہوئے سیدہ حضرت اسماء بنت ابی بکر آئیاں عرض کر دیا نے اللہ محبوب نبی دے دربار دے جائیاں کیوں آئیاں دوپہر دا ویلہ بڑے عرصے بعد حضرت اسماء دی والدہ غیر مسلم کلمہ نہیں پڑیا اے آئیاں آگے دھینو ملن واسطے سجنا پیارے ہو اور جنہاں دیاں دھیاں پردیساں وچ ویاہیاں ہوئے انہاں ماپیاں نو ہر ویلے ہولی رہندے نے ماپے ہر ویلے دعاواں وی کردے رہندے نے اللہ سونے آ ساڈی دھی پردیس وچ جتے ساڈی دھی دا پیر ہووے اللہ سالا اتے تیری خیر ہی خیر ہووے اے دھیاں دے حق وچ ماپے دعاواں کردے نے او پردیسی او رب دی قسم اے او کئی بندے پردیساں وچ فیکٹریاں وچ کم کر رہے نے
والدین نو چھڑ گئے بیوی بچیاں نو چھڑ گئے بہن بھائیاں نو چھڑ کے آئے نے اللہ دی قسم اٹھا گیا نواں اے ویکھو نا جدوں ماپیاں نو مل دے نے دیاں پتراں نو مل دے نے بڑی خوشی ہوندی ہے اے ماں ہی عرصے بعد آئی ملن واسطے گنگڑی چکی ہوئی ہے دی واسطے کچھ سامان لے کر کے آئی ہے بوا کھکایا ماں نا اے جناب بیٹی نے سامنے امی کھڑی ہے آنی امی جی آیا نو اتھے ٹھہر دا رخ دا میں ہنے آنی آ دوپہر دا ویلا ہے دھوپ لگی ہوئی ہے سکت دھوپ مان اتھے کھڑا کر کے اے دھی دوڑی دوڑی سیدہ ایسا صدیقہ دے گھر محبوب نبی دے گھر جا کے آنی ہے ایسا میں ایک مسئلہ پوچھنا ہی آ نبی پاک کھولو حضرت ایسا فرمانی نے سما جہاں ٹر جائے ویلا نہیں ہو مسئلہ پوچھن دا میرے نبی آرام فرما رہے نے میں انہاں نوں جگانا نہیں حضرت اسماء فرماندیا نے نی میری بہن ایسا میں مسئلہ پوچھن تو بغیر جانا نہیں ایسا آندی ہے میں محبوب نوں اٹھانا نہیں دیدار نہیں کرنا حضرت اسماء آندی ہے میں جانا نہیں بغیر مسئلہ پوچھن تو محبوب نبی نوں جاگا گیا کا بیدار ہوئے آقا فرمانے نہیں ایسا پیاری ہے کتنا جھگڑا کر رہی ہے محبوبہ میری بہن اسماء آئی ہے اللہ اکبر آقا فرمانے جی اسماء جی آیا نو دوپہر دوے لکھے میں آئی ہے عرض کر دیئے محبوب میری امی آئی ہے میرے دروازے تھے اور میری ماں مشرک آئے غیر مسلم مسلمان ہی نہیں ہے امی میری آئی ہے بڑے عرصے بعد ملن آئی ہے تے سونے میں تو آڈے کولے اجازت لین آئی ہاں کیونکہ میری ماں غیر مسلم مسلمان نہیں ہے جے تسی اجازت دیو گے تے میں ماں نو گھر داخل کران گی جے تو آڈی اجازت نہیں ہوئے گی تے میں تھوڑی واپس موڑ دے آنگی کیسی عجیب بات ہے ماں دی آیا نے آقا فرمانے نہیں آسما تیری ماں اے بھاوے مشرک آئی ہے آسما بھاوے تیری ماں غیر مسلم ہی ہے بھاوے مشرک آئی ہے جا ٹر جا چھتی جا اپنی ماں نو گھر داخل کر او دی خدمت کر او دی خدمت کر اسما دوڑیاں دوڑیاں واپس آئیاں امی امی جی آلو سامان لا دو اندر داخل ہو ہن ماں سی انسان ہے نا اے فطرتی طور تے غصہ آوندا ہی آوندا ہے ماں سی تے غصے نال آندی نے دھیے مینوں ایک گل تے دس اوے نی دیر بعد میں تیرے بوئے تے آئی ہاں نی دھیے تو میرا احساس نہیں کیتا مینوں باہر دھوپ دے اُتے کھڑا کر کے ٹر گئی ہے مینوں اندر ہی داخل نہیں کیتا مینوں چھاویں نہیں او بہایا او دھیاں دے کول ماں آجامن دھیاں نو چاہ چڑھ جاندے نے او دھیاں نو بہن بہان واسطے جگہ نہیں لبدی کتے نویاں چادراں کتے نویاں دوراں تے جناب دریاں بچھا دیندیاں نے تو کہو جئی دھی ہے میں عرصے بعد تینو ملن واسطے آئی ہاں تے تو مینو باہر کھڑا کر کے ٹر گئی ہے حضرت اسماء فرماندے نے امی گل سن کان کھول کے سن لے لکھا ماما ہوں من میں اپنے محبوب نبی دی جتی تو قربان کر دے ماں تیرے جی لکھا ماما ہوں من میں اپنے محبوب نبی دی جتی تو قربان کرن واسطے تیارا امین اپنے محبوب نو پچھن واسطے گئی سا میری ماں مشرک آئے غیر مسلم کلمہ نہیں پڑے آ جے تواڈی اجازت ہوئے تے گھر داخل کر دے ماں جے نہ ہوئے تے واپس موڑ دے ماں میرے محبوب نے اجازتاں دے چھڑیاں اسمان ماں نی نہیں دھیئے جے تیرا محبوب جے اجازت نہ دینا تے پھر تو کی کر دی آندی اماں میں تینو واپس ہی موڑ دین دی ماں دی نہیں دھیئے چل پھر مینو گھر بھی داخل کر لے تے اپنے محبوب نبی دا کلمہ پڑھا کے غلام ہی بنا دے بھاویں ماں مشرک بھی ہوئے باپ سمجھ آ رہی ہے نا مشرک بھی ہوئے او دا ادب
احترام کرنا او دی خدمت کرنی ہے اللہ اکبر اللہ اکبر لوگو ماں پہ جائی نعمت دنیا ہوتے رب نہ ہو رب بنائی سب تو افضل اعلی نعمت او جگت ماں باپ تے مائی او جوگیاں والا اکوئی بھیرا مڑنا حق نہ ہونا اے کر ماں پیاں دی تابعداری جے کر جنت جانا اے ماں باپ ناراض تے ماں باپ راضی تے رب راضی آکھے نبی ربانا اے کر ماں پیاں دی تابعداری جے کر جنت جانا اے اللہ اکبر اللہ اکبر غور کرنا آندا کی اے بیٹے کارن باپ پیارا بیٹے کارن باپ پیارا اللہ اکبر سو سے آپے کردا اے بیٹے کارن باپ پیارا سو سے آپے کردا اے دن تے راتی محنت کر کر ڈرن مرن مول نہ ڈردا اے اے ماں باپ دے نال محبت ویکھ لے باپ دی محبت تے چاہت ویکھ لے ایویں تے نہیں نبی پاک نے فرمایا باپ تیرا تے ماں تیری تیرے واسطے جنت وی نے تے دوزخ وی نے اللہ اکبر پھر آخری گل کئی لوگ کی آندے ماں دا بڑا شان ہے بڑا مقام ہے مننے ہاں بالکل ہے برحق ہے جھوٹ نہیں ہے سچ ہے لیکن باپ دا بھی تے مقام ہے ماں دے قدموں وچ جنت ہے لیکن باپ کون ہے محبوب نبی فرماندے تیرے باپ جڑا ہے جنت دا مین دروازہ ہے باپ جنت دا مین دروازہ کیوں میں جانا جنت ہی چاہیے نا بولو لگدا ادھیا جانا سارے نے بولے ہے سارے جنت ہی جانا ہے نا تے انشاءاللہ جنت ہی جانا ہے تے جنت دے دروازے وچوں لنگ کے جانا ہے وا ابو بکر تیری کیا شان ہے کہ تینوں جنت دے اٹھے دروازے کہن گے ابو بکر میرے وچوں داخل ہو ابو بکر میرے وچوں داخل ہو اللہ سانو وی انہاں لوکاں وچ کر دے وے اور باپ جنت دا دروازہ ہے اگر جنت ہی جانا ہے تے دروازے چوں داخل ہو کے ہی جانا ہے ماں دی وی خدمت کر باپ دی وی خدمت کر اے نہیں ماں دے آنکھیں لگ کے تے باپ نوں گھروں باہر کر دے ہے جی او ماں ہی چنگی نہیں باپ دی بھی خدمت کر وقت اجازت نہیں دیندا آخری آیت قرآن دی سن لو کدی یاد کرو گے اللہ فرماندے نے وقال رب کا کہو سبحان اللہ وقال رب کا اللہ تعبد الا ایا وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وَحْفِظْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ مینو تانو والدین دا فرما بردار بنا دے اور میرے محترم بھائی عبداللطیف صاحب ہے جی سی ڈی سینٹر والے ماشاءاللہ تشریف لے آئے نے شیخو پورا تو مولانا حافظ عبداللہ رحمت اللہ علیہ دی مسجد دے قریب دعا کرو اللہ پاک انہاں دا آونا بھی قبول فرمائے تواڈا بیٹھنا میرا سناونا اور سن سنا کے میں سمیت اللہ سارے نو عمل دی توفیق عطا فرمائے جنہاں ساتھیاں نے آ مسجد دا اہتمام کیتا انتظام فرمایا بہترین مرکز بنایا ہے جی فیکٹری دے اندر بہترین مرکز بنیا اللہ
اللہ انہاں سارے اندیاں محنت قبول فرما انہاں دے مال و جان کاروبار برکت فرما روز اللہ روزیاں وچ اضافے فرما ملک صوباد میرے بھائی اللہ پاک انہاں دی والدہ محترمہ نو اپنی رحمت نال شفا عطا فرما آئے تھے چمن میں تیرے گلشن کی سیر کر چلے سنبھال مالی تو باغ اپنا ہم تو اپنے گھر چلے آخر دعوانا الحمدللہ رب العالمین